وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند بادنا سپڑی الصلاة والسلام علیک یا وعلى آلك وأصحابك یا سیدی یا نبی اللہ. گونج پا دیو سپڑی الصلاة والسلام علیک یا وعلى آلك وأصحابك یا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع رود جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر حدیث درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام ناطقان شرع لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی، آج دے پاکیزہ پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم برائے اصحال ثواب آپ دیس جامعہ مسجد حضرت بابا خاکی شاہ رحمت اللہ علیہ مین بازار راجہ جنگ دے اندر انعقاد پذیر ہے، جس تا انتظام و سلام محترم محتشم جناب محمد ریاض صاحب، محمد الیاس صاحب، عبدالرزاق پٹی صاحب، افتخار احمد پٹی صاحب، محمد مبشر صاحب، محمد امین دودی صاحب، عبدالجبار جٹ صاحب، محمد یامین مغل صاحب، احمد بٹ صاحب، محمد ناصر صاحب، محمد ظفر ٹیلر صاحب، محمد بلال صاحب، فہیم حیدر، سردار تیمور صاحب اور دیگر معاونین جنہوں نے محفل پاک دا انتظام فرمایا، رب تعالیٰ قبول فرما کے ساڑھے صاحب دے بعد سے ذریعہ نجات بنائے. جتنے بھی دوست احباب تشریف لے کے آئے رب تعالیٰ صاحب دا آنا جنا قبول فرمائے. حضرت علامہ مولانا قاری عرفان الحق چشتی گولڈبی صاحب عابد شریف فرماؤ، حافظ محمد بسیم صاحب اور دیگر جتنے بھی ثناخان رسول شہزاد الحسن صاحب، رب تعالیٰ تمام دی حاضریاں نوکریاں قبول فرمائے. میں نے جڑا عنوان ملیا، موضوع ملیا عظمت والدین، اسے ہی متعلق قرآن مجید فرقان حمیدی آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا. رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. اللہ نے فرمایا کہ میں تہاڈا پالن ہار تہاڈا رب تسانو حکمن اس بات دی وصیت کر رہی ہاں کہ اللہ تعبدو الا ایہ، کہ جدوں بھی عبادت کریا جے میں خدا دی کریا جے. میری عبادت تو بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے بالوالدین احسانا، اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کریا جے. عرض کیتی یا اللہ ذکر ماں باپ دا کرنا ہوندا ہے، ذکر تسی اپنا چھیڑ لیندے ہو، وجہ کی ہے؟ تو فرمایا کہ ایک لت کھلو کے ساری رات نفل پڑھ، ساری رات اللہ اللہ کر، ساری رات تسبیحاں پڑھ، ساری رات ورد وظیفے کر، ساری رات سر سجدے بچ رکھ. اگر صبح اٹھ کے تیری امی تے تیرا ابا تیرے تے ناراض ہو گیا، میں نو تیرے رات جگراتاں دی لوڑ ہی کوئی نہیں. اللہ نے فرمایا اگر تو چاہنا میں رب دے قریب ہو جا، میں رب دا قرب نصیب ہو جائے، میں رب دے نیڑے ہو جا،
پھر انج کریا کر کہ صبح اٹھ کے اپنی امی دے قدم اپنے ابو دا متھا چومیا کر تیری ساری رات ستیاں بھی گزر گئی میں رب عبادت وچ شمار کر لواں گا شرط کی ہے اللہ نے فرمایا کہ عبادت میری کرتے امی تے ابے نال حسن سلوک کر اللہ نے بے شمار مقامات تے والدین دی عظمت رو بیان فرمایا پڑھا قرآن جو بولو سبحان اللہ تے بھئی راجہ جنگ والیو نہ میں پہلی باری آیا نہ تساں پہلی باری سن رہے ہو میں بھی آن دیا رہنا تسیں بھی سن دیا رہنا تے اے جنج دی سبحان اللہ چاہے دیئے اونج دی بولو سبحان اللہ پھر قبلہ علامہ صاحب گولڈی صاحب دعا فرمان آمین فرمان کے دعا قبول ہو جائے گی یا اللہ جڑا دو میں ہاتھ چک کے سارے تو اچھی سبحان اللہ بولے آج جڑا رمضان شریف آ رہا پورا ٹبری نبی پاک دے روزے تو گزار کے آوے تے یا اللہ تیرا کی جانا جڑا ایس اچھی سبحان اللہ بولے اتنی دیر تک اس بندے نو موت نہیں آوے جنی دیر تک سونے دا بدو ہاں مکھڑا نہ ویکھ لوے تو یا اللہ تیرا کی جاندہ جڑا ایس اچھی سبحان اللہ بولے راتی سومے تے خواب چ کملی بالے دی زیارت نصیب فرما یا اللہ تیرا کی جاندہ جڑا سارا تو اچھی سبحان اللہ بولے اپنی امی ابو دوان اللہ حج کر کے آبے بھئی ایک باری سارے راجہ جنگ والے جن دے ہاتھ سرکار دے ہتھاں دے صدقے سلامت نے نبی انج ہاتھ چکے تو اچھا جب بول کے فرماؤ سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوسرے مقام دے اللہ نے فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسرے مقام دے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھے مقام دے اللہ نے فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ میں پڑھیا نے 4 آیتاں کہ اللہ بار بار ایک کوئی گل فرما رہا ہے عبادت میری کر ماپیاں نال حسن سلوک کر راجہ جنگ تے قربر جماعت تشریف لے کے آنے والے ہو اللہ نے صرف امت مصطفیٰ کو حکم نہیں فرمایا اللہ نے پچھڑیاں قومہ اولاد یعقوب تے بنی اسرائیل کو بھی پکا تے پیڈا بادا لیا اللہ نے فرمایا کہ اذا اخذنا میثاق بنی اسرائیل اے بنی اسرائیل والیو لا تعبدون الا اللہ جدوں بھی عبادت کرے آجے میں خدا دی کرے آجے میری عبادت تو باجرہ سارا تو اہم کم کرنا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کرے آجے آج میں خالی تو آنو امی دی شان نے سنانی بھئی انال چٹی داڑی والے بابے دی بھی شان سنانی کہ آج میری تقریر کے سبحان اللہ اوہی بولے گا جڑا اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کے بلاندہ ہے بھئی رات میں سامبئی ایمن آباد ٹھیک ہے تو اتھے بھی میں نو موضوع انہاں ایہی دیتا ہے پرسو میں جمعہ پڑھایا تے کل جمعہ پڑھایا تے اتھے بھی میں موضوع ایہی بیان کیتا ہے تے آج میں اتھے آیا تے میری فطرت ہے الحمدللہ میں پوچھ لینا کہ کی سنونا ہے انہاں بھی آکھا کہ عظمت والدین تے اتھے بھی میں آج ایہی سنا رہا ہوں بھئی میں ایک بات ذہن چ رکھیا جے میں عالم دین دا پوترا ماں تے عالم دین دا دوترا ماں تے 4 چاچو میرے مفتی نے تے تہاڈی اطلاع واسطے عرض ہے کہ تہاڈے راجہ جنگ وچ میرے 3 شاگرد نے اے محسن بیٹھا ہے او عدنان آ رہا ہے ایڈے پال چھڑے نے کہ الحمدللہ اے میرے کول بڑے بڑے دن گزار کے آندے نے بھئی
تے اے میرے ادارے وچ راتاں بھی گزار کے آندے نے، اوتھے جناب بیٹھ کے بھی آندے نے، سکھ کے بھی آندے نے، کچھ لے کے بھی آندے نے، کچھ دے کے بھی آندے نے، ٹھیک ہے۔ تے الحمدللہ کوئی میں کچے پیراں دا کھلاڑی نہیں ہاں، میں الحمدللہ تہانوں پتہ ہے کہ شاگرد میں اس استاد دا کہ پورے پاکستان وچ ادھی دنیا صرف مینوں ویکھن ہی آندی ہے، ٹھیک ہے۔ میں روز سندھ ہند پھر کے ویکھیے بھئی، بس ہم تن گوش ہو کے میری گفتگو سنے اج لطف آئے گا۔ اللہ نے فرمایا کہ اے بنی اسرائیل والیو، عبادت میری کریا جائے تے اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کریا جائے۔ افتخار صاحب میرے کان میں کہہ کے گئے کہ 2 گھنٹے تقریر کرنی ہے تے ایندہ جانا کچھ نہیں، بوری بدامہ دی لگ دی ہے، ٹھیک ہے۔ میں کوشش کرنی ہے کہ جنی کو تسی شوق نہ سن سکو تو جنی کو میں سوکھے طریقے نہ سنا سکا بھائی، عمل ضروری ہے نا بھائی۔ میں ہاتھ رکھ کے کان تے تقریر کر کے ٹر جاواں تے کسی دے کل پلے نہ پوے تو پھر فائدہ کوئی نہیں بھائی۔ میری ملت کے نوجوانوں، علماء جتنے بھی نے، ہر عالم دین دی اپنی اپنی تے وکری وکری شان ہے۔ علامہ صاحب میرے کان میں کہہ رہے سن کہ الحمدللہ کریمہ دے جوڑے دی خیرات اور گولڈے والے دا کرم اے وے کہ سائیاں مینوں بھی مصروف ہی رکھے، تے میں کیا ہووے دین دا نبی پاک دا سچا پکا خادم تے پھر سائیں آپ ہی مصروف کر دیں دے بے۔ اللہ نے فرمایا کہ اے بنی اسرائیل والیو، عبادت میری کریا جائے تے اپنی امی تے اپنے ابے نال حسن سلوک کریا جائے۔ میری ملت نوجوانوں، آؤ ہن میں ایک دو باتاں بنی اسرائیل دے دور دیاں سناواں تے پھر نبی پاک دے دور دیاں سناواں تے ایک دو باتاں ہور سنا کے عظمت والدین دے حوالے نال پھر اجازت۔ حضرت علامہ مولانا عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ آپ اپنے ملفوظات عالیہ چ لکھ دے نے، توجہ بھئی اپنیاں گلاں نہیں کرنیاں، پلیز میری طرف دیکھنا ہے۔ حضرت علامہ مولانا عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ آپ اپنے ملفوظات عالیہ چ لکھ دے نے کہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام اے او نبی نے جنہ دا جدوں دل کردہ ڈائریکٹ گلاں رب نال کر دے نے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ چ عرض کیتی، یا اللہ میں تیرا کلیمہ تھک گیا سواری دی لوڑ ہے۔ اللہ نے فرمایا موسیٰ جے سواری چاہی دی تو جا پہاڑی دی چوٹی تے چلا جا، اتھے میرا بندہ بیٹھا ہے، ان دے کل جا کے سواری مانگ، اتنو سواری دے دے گا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے میں ٹورا ٹورا پہاڑی دی چوٹی دی گیا، ہون میری آنکھیں چا اکھ پا کے جملے سنے آجے۔ آپ فرماندے نے میں پہاڑی دی چوٹی دی گیا تے میں جا کے کی بیکھا کہ ایک چٹی ریش والا داڑا بابا، چٹی داڑی والا بابا، اس بابے دیاں اکھیاں بند، او بابا اللہ اللہ کری جا رہا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام اس بزرگ دے قریب گئے تے جا کے فرمانے گے السلام علیکم۔ اس بابے نے نظرہ اٹھائیاں تے آنکھیں سے آنکھ پا کے کہنے لگا جی وعلیکم السلام موسیٰ علیہ السلام۔ بابا پھر یاد الہی چو مست ہو گیا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے خیال آیا کہ اس بابے نو میں نام تے دسیا کوئی نہیں، اس بابے نو میرے نام دا کی میں پتہ لگ گیا۔ اس بابے نے پھر نظرہ اٹھائیاں، ہاتھ جوڑ کے عرض کی نبی اللہ تسی اے پہ سوچ دیو کہ تہاڈے نام دا مینوں کیویں پتہ لگیا؟ سچی دسے آجے او جڑا رب تہانوں اتنی دور تو میرے کول بھیج سکدا ہے تہاڈا نام بھی مینوں دس سکدا ہے۔ بابا پھر یاد الہی چ مست ہو گیا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام کدے تکھن کدے پہاڑ کدے مشرق کدے مغرب کدے شمال کدے جنوب کدے سجے کدے کھبے کدے لیندے کدے چڑھدے پہ ویکھن، قریب پنڈ کوئی نہیں، بستی کوئی نہیں، گراں کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں دے گا؟ اس بابے نے پھر نظریں اٹھائیاں، ہاتھ جوڑ کے عرض کیتی نبی اللہ تسی اے پہ سوچ دیو سواری کتھوں آوے گی؟ تہانوں تے سواری چاہی دیئے نا، اجازت ہوئے تے سواری آ جائے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرمان لگے آ جائے۔ بابے نے آسمان بال بیکھا تے بدل دے ٹکڑے ہوا وچ جا رہے۔ بابا انج کر کے بدل دے ٹکڑے نے اشارہ کر کے کہنے لگا بدل دے ٹکڑے آ ذرا زمین تے آ مینوں تیرے نال کم ہے۔ بدل دا ٹکڑا زمین تے آیا، بابا کہنے لگا بدل دا ٹکڑا ذرا سواری بن جا، بدل دا ٹکڑا سواری بن گیا۔ انہیں اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے سواری تے بھول گئی، سواری بھول گئی۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام بول کے فرمان لگے بابا دس کنی کی اللہ اللہ کی تیا، دس کنیاں کو تسبیحاں پڑھ لیانی، دس کنیاں کو سجدے کر لینی، دس کنیاں کو رب نو راضی کر بیٹھائیں، 15
بدل ٹکڑے آسمان تو زمین سے بلا لینا ہے. اس بابے نے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ اے میری اللہ اللہ دا کمال نہیں, اے میری تسبیحاں دا کمال نہیں, اے میرے ورد تے وظیفیاں دا کمال نہیں, اے میرے راتاں دے جگراتیاں دا کمال نہیں. اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے واہ واہ دس پھر کندہ کمال ہے. ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ اے میرا کمال نہیں, میری ماں دیا دعاواں دا کمال, میرا کمال نہیں, میری ماں دیا دعاواں دا کمال ہے. اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے بابا دس ماں دیا دعاواں دا کی کمال ہے. اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے پوچھیا, اس بابے نے ہاتھ جوڑ لے عرض کی نبی اللہ جدوں میں جوان سا میرے گھر وچ بڈھی وڈیری ماں بیمار سی, نبی اللہ کچھ نہیں کرتا رہیا, بس 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہیا. نبی اللہ جڑے بلے ماں دا آخری ویلا آیا تیری ماں نے انج کر کے بازو پھیلا لے کہ کہہ لگی پترا آجا تیری ماں تر چلی آجا یا آخری باری ماں دے سینے لگ جاؤ. نبی اللہ میں ماں دے سینے نال لگ جاؤ. میری ماں نے میرا متھا چومے میرے رخسار چومے پھر رو کے آسمان والا بیٹھے پھر رو کے کہہ لگی نیلی چھت دیا مالکا میں پتر تے بڑی راضی چل رہی ہوں, 20 سال پتر میریاں خدمتاں کردا رہی ہوں. یا اللہ میں جاتی باری دعا دے چلی ہوں کہ میں پتر میریاں مندا رہی ہے تو ایدیاں مندا. میں ایک کی دعا کہتے توجہ ہے بھی میرے وال ماں نے بھئی بیٹا خاموش ہو گئے بھئی خاموش بولنا نہیں. اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی بارگاہ سے عرض کیتی یا نبی اللہ میرا کمال نہیں, بیٹا خاموش ہو جاؤ پلیز, میرا کمال نہیں میری ماں دیاں دعاواں دا کمال ہے. میری ماں نے دعا کیتی سی یا اللہ جی میں پتر میرے آنکھیں لگدا رہی ہے میریاں مندا رہی ہے, یا اللہ اے جدو تیری بارگاہ سے التجا کرے پھر تو ایندیاں مندا رہی. نبی اللہ پھر او دن گیا تے اج دا دن آیا میں رب دی بارگاہ جدوں بھی جڑے وقت بھی میں ہاتھ چک کے دعا کیتی نا رب میرے ہتھاں نوں کدے خالی نہیں موڑیا. اللہ دے نبی موسیٰ علیہ السلام رب دی بارگاہ تے عرض کیتی یا اللہ میں نبی ہاں اے ولی ہے بدل دے ٹکڑے آسمان تو زمین تے بلان لے وجہ کی ہے. اللہ نے فرمایا موسیٰ اندے وچ ایندا کمال نہیں اندے پیچھے نہیں ماں دیاں دعاواں دا کمال ہے. اس واسطے میں عرض پڑھدا ہوں کہ عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں. سارے اپنی اپنی امی دی عظمت بیان کرو, انج ہتھاں نوں جھنڈے بناؤ اپنی اپنی ماں واسطے, سارے ہتھاں نوں چک کے پڑھو عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیاں میں دعاواں ماں دیاں تار دیاں میں دعاواں ماں دیاں. اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں
دیاں نے دعاواں لو جی ہون تے میرے نال تساں نے نہ پڑھیا بھئی پر میں ایک گل سنا لگا تے پھر مینوں یقین ہو جائے گا کہ تسی پڑھو گے قبلہ کاری صاحب علامہ صاحب ہر نبی دا جنت تے کوئی نہ کوئی ساتھی ہوئے گا توجہ بھئی ہر نبی چ کوئی نہ کوئی ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا میرے نبی صحابہ دے اجتماع چ بیٹھے تو میرے نبی نے فرمایا صحابہ کسی نے میرا جنت تے ساتھی ویکھنا ہوئے تے عثمان غنی نو ویکھ لو یہ ڈیٹیلی سبحان اللہ میری ملت دے نوجوانوں میں گماڑ دی گل کر لگا تے ساتھی دی گل کر لگا بغداد دے اندر حضرت جی محل پہ وکے تے محل دی قیمت پوچھ گئی تے آواز آئی 1 لاکھ دینار دوسرے محلے بچے ایک ککھاں دی کلی پہ وکے تے آواز آئی قیمت کی ہے تے آواز آئی 2 لاکھ دینار پوچھا گیا محل 1 لاکھ دینار دا تے کلی 2 لاکھ دینار دی وجہ کی ہے آواز آئی کہ محل دا گوانڈ پھیڑا تے کلی دا گوانڈ حضرت امام ابو حنیفہ نے یار گوانڈ پھیڑا ہوئے تے ریٹ گھٹ لگ دے تے جندہ گوانڈ کملی والا ہویا میں عرض کر رہا کہ ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا تے میں دعا شعر اے پڑھیا سی کہ تار دین دیاں دعاواں اے ذہن چ رکھنا بھئی اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا تے میرا جنت جو ساتھی کیڑا ہے میں نو تو میرا بھی ساتھی دکھاؤ میں ویکھنا چاہنا کہ او کیڑا نیکوکار ہے جڑا جنت جو میرا ساتھی ہوئے گا اللہ نے فرمایا موسیٰ جے تو اپنا جنت دا ساتھی دیکھنا ہے تو جا او محلے میں جو چلا جا اس محلے میں جو فلانی گلی تے فلانی دکان ہے اس دکان دے میں ایک کسائی ہے وہ گوشت بنا کے لوکاں نے فروخت کر دا تے او تیرا جنت جو ساتھی ہوئے گا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے خیال آیا کہ میں چیک کر کے آما کہ او نے کوئی کیڑا کمال ہے وہ کنہ کو پرہیزگار تے متقی ہے جنہوں اللہ نے میرا جنت جو ساتھی بنایا ہے راجہ جنگ والے جملے سنو گے تڑپ جاؤ گے اللہ دے نبی موسیٰ علیہ السلام ٹوڑے ٹوڑے جڑے بلے کسائی دی دکان تے گئے نا تے جا کے کی ویکھیا جا کے ویکھیا کہ او کسائی گوشت بنا رہا لوگاں نو گوشت فروخت کر رہا پر منظر عجیب ہے او جڑا ہڈیاں والا گوشت او فروخت کر رہا تے جڑا ہڈی تو بغیر گوشت ہے جنوں اس دورے چ تسی بون لیس کہندے ہو او ہڈی تو بغیر والا گوشت ایک تھیلے میں چھپا رہے شام تک تھیلے والا گوشت بھی بابا بن گیا تو ادھر شام دکان بھی بند کر کے ٹرن لگا تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے خیال آیا ایتھے تے کوئی اندہ خاص کمال نظر نہیں آیا ہو سکتا ہے گھاری اندے کمال ہوئے میں اندے گھر چیک کر کے آما اللہ دے نبی موسیٰ علیہ السلام اس کسائی کو گئے تے بول کے فرمانے گے یار میں مسافر تے پردیسی ہوں میں آج رات تیرا پرونا بننا چاہنا انہیں اللہ دے نبی موسیٰ علیہ السلام دا چہرہ بیکھا تے انہیں ہاتھ جوڑ کے عرض کیتی جی میرے بھاگ سبلے ایڈی سونی صورت والا آج میرا پرونا بنے گا کسائی اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو گھر لے کے گیا انہاں بس انتظام کیتا بستر لگایا تے کسائی موسیٰ علیہ السلام نو بٹھا کے نا تے ایک کمرے بچ گیا تے ایک پنگوڑے بچو اپنی وڈیری جی بڈی جی ماں چک کے لے کے آیا اس طرح کر کے وہ کسائی لے آکے تے انہیں 4 پیتے لٹائی تے اپنی ماں دا متھا چومیا قدم چومے ماں دے آپ ہی مونو صاف کیتا پانی دے نال پیر دھوتے تو ادھر ہانڈی پکانی شروع کر دیتی گوشت رکھیا ہانڈی رکھی جڑے بلے گوشت پک کے تیار ہویا آٹا آپ ہی گنیا نہ او بی بی نو بلا رہا ہے نہ بچیاں نو بلا رہا ہے نہ اپنے کسی اور قریبی نو بلا رہا ہے آپ ہی سارے کام کری جا رہا
ادھر ہانڈی تیار ہوگی، ادھر آٹا گنیا، آٹا گن کے انہیں روٹی تیار کی تھی، روٹی تیار کر کے نا اس روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے بنا کے نا تے اس ہانڈی بچ ڈالے، پھر اپنے ہتھاں دے نال اس ہانڈی دے بچ ہاتھ ڈال کے نا تے انہوں ٹھنڈا کر کے تے انہوں نرم کیتا۔ نرم کر تو بعد میرے نبی دی او سنت بھی ہے نا جنہوں اسی سرید کہنے سالن دے بچ روٹی پا کے تے انہوں پھر اسی کھائیے تے او روٹی نرم ہو جاندی ہے تے میدے نوں نقصان کوئی نہیں ہوندا۔ اسی طرح کر کے انہیں اس طرح کر کے روٹی تیار کی تھی نا، کھانا اپنی ماں باستے تیار کر کے نا تے اگے لطف والی گل اے بے کہ اس روٹی نو نرم کرن تو بعد، گوشت نو نرم کرن تو بعد انہیں او گوشت اپنے منہ میں ڈالیا، چبا کے نا ہور نرم کیتا، بہت زیادہ نرم کرن تو بعد انہیں اپنی ماں دے منہ میں ڈالیا۔ ماں کھانا کھا رہی، کھانا کھاندیا نا ماں دے لب ہلے تے پتر نے بلکل ہلکی آواز وچ ماں نے کچھ بولیا تے پتر کان لا کے سنیا تے ماں کہنے کہ وے پترا پانی تے پلا۔ یار اتنے ہاتھ چوک کے اچھی بن دی ہے سبحان اللہ، وے میرا پترا پانی تے پلا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے او جڑے بلے قصائی پانی لینے گیا نا تے میں بیکھا کہ مائی دے لب پھر پہ جنبش چ حرکت پہ کردنے ہل رہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے میں ٹوڑا ٹوڑا جڑے بلے مائی دے قریب گیا ہوں، میں اپنے کن مائی دے لبا دے قریب کیتے، مائی دے کنہ بچو آواز ہے اور یا اللہ میں پتر تے بڑا راضی ہوں، یا اللہ میرے پتر نو جنت جو موسیٰ دا ساتھی بنا دے، میرے پتر نو جنت جو موسیٰ دا ساتھی بنا دے۔ نبی اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اتنا سنیا، ادھر پتر پانی لے کے آیا، ادھر پتر بھی آ رہے ہیں، ادھر اللہ دے نبی موسیٰ علیہ السلام اس مائی دے قریب بیٹھ گئے تو بول کے فرما لگے اماں میں اللہ دے نبی موسیٰ، میں اللہ دے نبی موسیٰ، تیرا پتر میرا جنت جو ساتھی ہوئے گا۔ میری ملت یا نوجوانوں ادھر مائی نے موسیٰ علیہ السلام دا چہرہ دیکھیا، مائی دی روح پرواز کر گئی، ادھر پتر پانی لے کے آیا، پتر نے ماں دے لباں نال پانی لگایا، پانی حلق تو نیچے نہ اتریا، ماں دی روح پرواز کر گئی۔ میاں صاحب فرماتے ہیں اماں مرتے اماں پہ بکے دے تے ویر مرن بیڑا ویلا، باپ مرے محمد بخشا تے اجڑ جانا جے میلا۔ ادھر ماں دی روح پرواز کر گئی، ادھر جڑے بلے قصائی نوجوان اللہ دے نبی موسیٰ علیہ السلام کو لے آیا، ہاتھ جوڑ کے کہنے لگا مینوں لگدا تسی اللہ دے نبی موسیٰ علیہ السلام۔ اللہ دے نبی موسیٰ فرمان لگے تینوں کیویں پتہ لگیا میں نبی موسیٰ علیہ السلام؟ اس نوجوان قصائی نے ہاتھ جوڑ لے عرض کردا نبی اللہ میری ماں نے دعا کی سی یا اللہ اتنی دیر میں موت نہ دینی جدو تک میں تیرا نبی موسیٰ نہ ویکھ لواں۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اس نوجوان کو سینے نال لایا، فرما لگے نوجوانا اللہ نے تیری ماں دیا دوویں دعاواں قبول کر لیاں نے، جنت وچ میرا ساتھی بھی آوے گا، تیری ماں نے میرے چہرے دی زیارت بھی کر لئی ہے، میں تے تینوں چیک کرنی آیا سا تے ویکھ کے آواں کیڑے کمالات والا ہے، دنیا کو شانہ والا ہے، جڑا جنت وچ میرا ساتھی ہوے گا، پر تیرے وچ کمال تے نظر نہیں آیا، پر ایک ہی وجہ ہے تینوں تیری ماں دیاں دعاواں کھچ کھچ کے جنت وچ لئی جاندیاں۔ تیرے وچ ایک کوئی کمال سی بس، او جڑی امی دی خدمت کی تھی او تیری ماں دی خدمت تینوں کھچ کھچ کے جنت چ لئی جاندی ہے۔ سچی دسو ایتھے کہنا نہیں بندا کہ تار دندیاں نے دعاواں، ہن سارے رل کے پڑھ لئیے بھئی
اچھا جندی امی نے تے جنوں انج لوریاں دے کے پالیا نا بھئی انج وہ ہاتھ چک لو جندی ماں نے ہاتھاں تے چک کے لوریاں دے کے پالیا وہ ہاتھ چکے دوسرے بندے نال میری گل کوئی نہیں ہوئی راجہ جنگ والے پھر گونج پا کے پڑھو کہ عظمتاں کی سناوا مادیاں عظمتاں کی سناوا مادیاں عظمتاں کی سناوا مادیاں اتار دنیا میں دعاواں مادیاں اتار دنیا میں دعاواں ہتھاں نوں چکو یار جنی جنی ماں دیاں دعاواں جنوں جنوں تاریا او ہاتھ چکے آکھیں تار دنیا میں دعاواں ماں دیاں تار دنیا میں دعاواں ماں دیاں اور رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دنیا نے دعاواں ماں دیاں توجہ کرے جے بھی میرے بل میں جملہ بولیا کہ تار دنیا نے دعاواں بغداد دے اندر ایک نوجوان لڑکی دی شادی ہوئی تو انہیں رب دی بارگاہ چ دعا کیتی یا اللہ جو کدے پتر دے میں نا تے پتر دا نام محمد رکھاں گی میری تقریر دی اج انہوں سمجھ آنی ہے بھئی جڑا امی دا فرما بردار تے تابع دار بیٹھا ہویا دعا کیتی یا اللہ جو کدے پتر دے میں تے پتر دا نام محمد رکھاں گی تے تیرے نبی دا دین دا عالم تے وارث بناواں گی اللہ نے ماں دی دعا نو قبول کیتا پتر دیتا ماں نے پتر دا نام محمد رکھیا جڑے بلے پتر ٹرن پھرن والا ہویا نا تے ماں نے ویکھیا پتر دیاں اکھیاں دا نور ہی کوئی نہیں توجہ بھائی پتر دیاں اکھیاں دا نور ہی کوئی نہیں ماں دی تے نکل چیخاں گئیاں ماں نے مصلا بچھایا تے سر سجدے وچ رکھیا تے رو کے عرض کیتی یا اللہ میں تیرے کولوں انج دا تے نہیں سی منگیا میں تے عرض کیتی سی یا اللہ جے کدے پتر دے میں تے پتر دا نام محمد رکھاں گی تیرے نبی دے دین دا عالم تے وارث بناواں گی اے تے آپ ہی لوگاں دا محتاج ہے انہیں تیرے محبوب دے دین دی خدمتاں کی کرنیاں نے اے تے آپ ہی لوگاں دا سہارا ہے اے تے لوگاں دا محتاج بن کے رہے گا لوگاں دے سہارے تے ٹرے گا بس ماں نے سارے سجدے بچ رکھیا تے آواز آئی بی بی سارے سجدیوں چک لے اللہ نے تیرے پتر نو اکھیاں دے دیتی یعنی پوچھا گیا آواز دینے والا تسی کون ہو تے جواب آیا میں نو اللہ دے نبی ابراہیم علیہ السلام آخ دینے میں نو اللہ دے نبی ابراہیم علیہ السلام آخ دینے ماں نے جدوں سارے سجدے میں جو چکیا تے پتر دیاں اکھیاں دا نور آ گیا راجہ جنگ والے ہونا آخری بندے تک ہاتھ چکے سبحان اللہ نہ بولی تو میں دکھ لگا رہے گا اے پھر اوہی بچہ ہے اے اوہی بچہ ہے اے اوہی بچہ ہے جنہوں آج دنیا امام بخاری آخ دی ہے اللہ اکبر یا رسول اللہ پتہ لگیا کہ ماں دعا کرے رہا تو پھر رب خالی نہیں موڑ دا
ماں دعا کرے دے بے اج دا نوجوان اپنی امی تے ابے دے سامنے آکڑ کے کھلو جاندا ہے اج دا نوجوان اپنی امی تے ابے نو کہندا ہے تہانوں پتہ ہی نہیں اج دا نوجوان اپنی امی نو کہندا ہے تہانوں پتہ ہی نہیں حضور انہاں نو چپ کرایا جے جڑی کرو بیٹھے ڈسٹرب کرن لینا منٹ بعد توجہ ہے بھی میرے والے ایک باری سارے بولے جو سبحان اللہ اے مینوں ارسلان نے ناصر نے نا 4 ڈیٹا لے کے بھیج چھڑیاں نے سانو اگلے مہینے بھی دیو اگلے بھی دیو جے تسا سبحان اللہ انج دی بولنی ہے تے پھر کوئی نہیں یہ سبحان اللہ چنگی بولو گے آج تے مینوں پھر یقین ہوئے گا کہ میں راجہ جنگ والیاں کو سبحان اللہ چنگی لے کے آیا سا تو انہاں کو پھر میں جاواں گا تو انہاں سبحان اللہ پھر چنگی دے کے بھیج رہے ہیں انج ہاتھ چکو تے اچھا جب بول کے فرماؤ سبحان اللہ توجہ کرے آجے میں عرض کر رہا کہ اج دا نوجوان اس ماں اگو اچھا بول دیا جس ماں نے تینوں بولنا سکھایا ہے توجہ کرے آجے راجہ جنگ والے تے قربر جباتو تشریف لے کے آنے والے کسی یتیمی پوچھنی تے کوئی میرے نبی نو پوچھے نیرا کنہ دا چسکا پورا کر کے نہ ٹر جایا جے واہ واہ تے بلے بلے تے کیا بات تے سبحان اللہ تے نا میرا دل کرتا ہے کہ ہو سکتا ہے کوئی والدین دا نافرمان بیٹھا ہوئے تے میرے ٹوٹے پھوٹے الفاظ سن کے ان دے دل دی کھڑکی ہل جاوے تے صبح جا کے امی تے ابو دے قدمہ چ بیٹھ کے فرما بردار بن جاوے میری ملت نہ جو انو ماں دی قدر پوچھنیاں انو پوچھ جندی ماں کوئی نہیں تے باپ دی قدر پوچھنیاں تے انو پوچھ جندہ باپ کوئی نہیں رب کعبہ دی قسم اپنی ماں جیوندی ہوئے تے گھر دیاں رونقاں دوبالا رہ دیا نے اللہ نہ کرے او کسی دی ماں ٹھر جاوے اپنا باپ جیوندہ ہوئے تے بازار دے سارے کھلونے اپنے ہوندے نے اے بچہ اپنے ابو جی دے نال بازار وچوں گلی وچوں گزرے نا تے بچہ کہہ دے میں نا کہ ابو جی میں نو فلاں تحفہ لے کے دیو تے باپ نو پاہمیں ہدار خرید کے لے کے دینا پوے نا وہ لے کے دیندہ کیونکہ انہوں پتہ ہے کہ میرے ابو نے تے انہاں میں نو لے دینی ہے عید آندی ہے نا تے باپ آپ عید والے روز پرانا سوٹ پا لیندہ ہے پرانی جتی پا لیندہ ہے پرانے کپڑے پہن لیندہ ہے تے باپ اپنے بچہ نو نمی جتی لے کے دیندہ ہے نمے کپڑے لے کے دیندہ ہے عیدی بھی لے کے دیندہ ہے عیدی بھی اندی پوکٹ اندی جیب وچ ڈال کے ٹوڑ دے باہر گلی وچ تے آپ سارا دن گھروں باہر نہیں نکلدا سارا دن کربٹ بدلدا رہندا کدے سجے کدے کھبے کدے سجے کدے کھبے سوندا بھی نہیں شام نو جدوں باہر نکلے تے کوئی محلے دار پوچھ لے یار نظر نہیں آیا تے جھوٹ بول کے پتہ ہے کہ کہندا تیرے واسطے جھوٹ بول کے کہندا ہے کہ یار طبیعت نہیں سی ٹھیک او پتر بڑیاں ہو کے کہندا ہے ابو جی تساں کیتا ہی کی ہے میری ملت نوجوانوں عید آندی ہے نا عید انہاں نو پوچھو جڑے عید نماز پڑھ کے تے گھر جاندے نے تے اپنی امی تے ابے نو سینے لا کے ملدے نے جنہاں دے زندہ ہوندے نے تے انہوں پوچھے وہ جڑے عید نماز پڑھ کے گھر نہیں جاندے سیدھا قبرستان ہی جاندے نے قبرستان جا کے اپنی امی تے ابے دی قبر تے لیٹ کے تے رو کے کہندے نے امی ابو جی اب ایک سارے پتر اپنی ماں والدین نو عیدیاں پہ ملدے نے تے سانو بھی سینے لایا جے اج سانو سینے لان والا کوئی نہیں جے عشاء دی نماز پڑھ کے نہ تے میرے نبی مصلی تے بیٹھ کے رو رہے راجہ جنگ والیو محبوب روندے ویکھے نہیں جاندے یار تو ہاڈا میرا ہووے تے تیرے میرے کول روندا ویکھیا نہیں جاندا تے جڑا ہووے رب دا یار صحابہ کو کملی والے روندے ویکھے جانے صحابہ نے میرے نبی نو روندیا ویکھیا نا تے کملی والے دی اتھرواں دے نال میرے نبی سسکیاں لے کے رو رہے ہجکیاں لے کے رو رہے انج رو رہے کہ جویں کوئی یتیم بچہ روندا ہے میرے نبی سسکیاں لے کے ہجکیاں لے کے رو رہے تے صحابہ نے عرض کیتی سونیا کوئی تکلیف ہے تے سانو دسو اسی رو لینے ہاں میرے نبی نے فرمایا صحابہ مینوں کوئی تکلیف نہیں جملہ سنو گے راجہ جنگ والے تڑپ جاؤ گے عرض کیتی سونیا پھر روندے کیوں میرے نبی فرمان گے صحابہ مینوں کوئی تکلیف نہیں بس آج مینوں میری امی دی یاد پہ ہوندی ہے یار بچہ سکول گیا ہوئے نا
تے سکول تو اج بچہ گھر آوے تے گھر وچ سارے نظر آؤن تے امی نظر نہ آوے پہلے تے اس سارے گھر دے کمرے چیک کردا چیک کرن تو بعد بھاویں ابو بھی گھر ہوے نا تے اپنے ابو کو پوچھ لیندا امی کتھے نے امی کتھے نے میری ملت نوجوانوں بچہ جتنی دیر تک کھیلدا رہے نا ان نال دادا بھی پیار کردا ہے نانا بھی پیار کردا ہے ماموں بھی پیار کردا ہے چاچو بھی پیار کردے پھوپھیاں بھی پیار کردیاں ماسیاں بھی پیار کردیاں جو ہی بچہ رو پوے نا تے کوئی اے نہیں کہندا اینی نانی نو پکڑا کے آؤ یا دادی نو پکڑا کے آؤ جو ہی بچہ رو پوے سارے کہندے نے جاؤ اینو اینی امی نو دیکھے آؤ پتہ ہے نا کہ اینو ہور کوئی چپ نہیں کرا سکدا اینو ماں ہی چپ کرا سکدی ہے میرے نبی زاروں کے تارے رو رہے تو صحابہ نے پوچھا نا سنے روندے کیوں کہ میرے نبی فرمان گے امی دی یاد پہ ہوندی ہے کاش آج میں محمدی ماں آمنہ زندہ ہوندی تے میں رب دی نماز پڑھدا ہوندا تے میری ماں حجرے چ بیٹھی مینوں آواز مار دی میں رب دی نماز چھڑ دینی سی تے امی دی گل سن کے ہونا سی عارف کھڑی میاں صاحب فرماندے نے ماما والے ماما دے کل سے فریاد لے جاندے پر مویا ماما مویا ماما والے رو رو آپ ہی چپ کر جاندے مویا ماما والے رو رو آپ ہی چپ کر جاندے ایک دن ابو جال نے میرے نبی نو پتھر ماریا میرے نبی دے متھے وچوں خون پیا نکلدا ہے میرے نبی روندیاں بیت اللہ شریف دے ویڑے چ آ گئے میرے نبی کعبے دے پردے پھڑ کے روئی جا رہے ادھر سرکار امیر حمزہ دی لونڈی قریب دی گزری انہیں ویکھیا کملی والے پیا روندے سرکار امیر حمزہ دی لونڈی روندیاں گھر چلی گئی ادھر سرکار امیر حمزہ شکار کر کے گھر واپس آئے لونڈی کھانا رکھ دی رون لگ پئی حضرت امیر حمزہ نے پوچھے دس لونڈی کیوں ہے لونڈی کہنے لگی رومانا تے کی کراں اج ابو جال میرے نبی نو پتھر مارے آئے میرے نبی دے متھے وچوں خون پیا نکلدا ہے میرے نبی دے چاچے دا خون کھلیا چاچے نے ہاتھ وچ کمان پکڑی جا کے ابو جال دے سر وچ ماری ابو جال دا سر پھاڑ کے بیت اللہ دے ویڑے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا تے کہن لگے سونیا رونا میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا میں تیرا چاچا تیرے بدلے لے آیا میرے نبی نے انج کر کے بازو چھوڑا لے میرے نبی نے فرمایا آج میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی اپنا نہیں آج میری ماں آمنہ زندہ ہوندی آج میں دیوارہ نہ لگ کے نہ روندا آج میرا باپ عبداللہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے میاں صاحب دی روح تڑپ گئی میاں صاحب فرماندے نے اے ویر ویراندے اے دردی ہوندے تے ویر ویراندیاں باواں پاپ سردا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ اکبر توجہ ہے بھی میرے وال ایک باری سارے بولو سبحان اللہ یار میرے نبی دی کچہری سجی ہے سنے آجے اے بچوں خاموش کراؤ یار مہربانی کرو میرے نبی دی کچہری لگی ہے تے ایک نوجوان اٹھ کے نا حضرت جی میرے نبی دی بارگاہ تے ایک سوال کیتا جیڑا ہون تک نہیں نہ بولیا
سبحان اللہ. وہ ایس جملے تے ضرور بولے گا میرا یقین ہے بھئی کہ چاری لگی ہے میرے نبی دی. نوجوان اٹھیا تے انہیں ایک سوال کیتا تے عرض کیتی سونے میرے ایک سوال دا جواب تے دیو. میرے نبی نے فرمایا کہ بول تیرا سوال کیے. عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والا سونے محبوبہ میں نے کیویں پتہ لگے گا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. راجہ جنگ والیو ہون میں بکھیا جائے تو تسی بھی دیکھنا ہے کہ کیڑا ہاتھ چک کے بول دا تے کیڑا نہیں بول دا. عرض کیتی سونے میں نے کیویں پتہ لگے گا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. میرے نبی نے فرمایا صبح اٹھ کے اپنی امی تے ابے دا چہرہ ویکھیں جے تیری امی تے ابا تیرے تے راضی نہیں تے سمجھی تیرا رب بھی تیرے تے راضی ہے. جے تیری امی تے ابا تیرے تے ناراض نے تے سمجھی تیرا رب بھی تیرے تے ناراض ہے. میری ملت دے نوجوانوں صحابہ دے اجتماع چ بیٹھ کے میرے نبی نے فرمایا صحابہ کسی نے جنت دا درمیانی دروازہ ویکھنا ہے؟ جنت دا درمیانی ہون سونے ہجے صحابہ نے عرض کی تھی سونے تے جنت دا درمیانی دروازہ تے کتھے؟ میرے نبی نے فرمایا پھر دوڑو اپنے اپنے گھر. جندہ جندہ باپ حیات جاؤ اپنے اپنے ابو دے چہرے دی زیارت کر لیا جے تے سمجھا جے جنت درمیانی دروازے دی زیارت کر لئی ہے. میرے نبی صحابہ دے اجتماع چ بیٹھے تھے. میرے نبی نے فرمایا صحابہ جڑا صبح اٹھ کے مسکرا کے اپنی امی تے اپنے ابے دا چہرہ ویکھے رب انہوں ایک مقبول حج تے 2 عمریاں دا ثواب عطا فرمائے گا. ایک صحابی ادھر اٹھے تے عرض کیتی کملی والا تے جڑا 2 واری ویکھے. میرے نبی فرمایا انہوں 2 حجاں دا ثواب. ایک ادھر اٹھیا تے عرض کیتی سونے تے جڑا 3 واری ویکھے. میرے نبی فرمایا انہوں 3 حجاں دا ثواب. ایک سامنے اٹھیا تے عرض کیتی سونے محبوبہ تے جڑا 4 واری ویکھے. میرے نبی مسکرا کے فرما لگے صحابہ کیڑی 2-4 دی گنتی چ پے گئے ہو تسی تہاڑی وچ 100 واری ویکھو رب 100 حج دا ثواب عطا فرمائے گا. او کعبہ ویکھن جانا تے لکھاں روپیہ لگا کے جانا ہے. پتہ نہیں تیرے کعبے دے چکر قبول ہون کے نہ ہون. کوئی سعودی عربیہ والے سرٹیفکیشن تے نہیں دیندے کہ آج جڑے چکر لگا کے جا رہے تیرے قبول نے. حضرت غالباً حضرت عبداللہ ابن عباس کعبے دا طواف کر رہے تھے. ایک نوجوانہ اپنی امی نو کنیاں تے چوک گئے. کنیاں تے چوک کے کعبے دا طواف کرا رہے ہو. کسی نے آکھا کہ اے حضرت عبداللہ ابن عباس نے تے اے سارے مسئلے مسائل جان دے نے. انہوں نے اللہ نے سارے علم عطا فرمائے نے تے جاؤ انہاں کو مسئلہ پوچھ لو. کہنے لگا اچھا جی سچی. ٹوڑے ٹوڑے گئے جا کے کہنے لگے کہ جی ایک میرا چھوٹا جا مسئلہ تھے دسو. آپ نے فرمایا بولو. کہنے لگا حضور اے دسو کہ میں مکے تو دور ایک نا گاؤں میں رہنا تے میں اپنی امی نو گاؤں تو لے کے نا کنے تے چک کے لے کے آیا. میری امی نے خواہش کی تھی کہ پترا میں نو ایک بڑی عمرہ تے کرا کعبے دے چکر ہی لگوا دے. میں اپنی امی نو گھروں چک کے کنے تے لے کے آیا تے میں اپنی امی نو کعبے دا طواف ہی کرا رہا. کیا میں پتر ہون دا حق ادا کر دیتا ہے؟ آپ نے فرمایا حالت نہیں. او جڑی ماں تینوں جدو جنم دیتا سی نا تے تیری ماں جنم دینے ایک واری سی کیتی سی نا حالت اس سی دا بھی حق ادا نہیں ہویا. تو کیڑیاں گلاں پہ کرنا ہے. مدینے دے چند لوگ نا چند صحابہ عمرہ کرنے واسطے مدینے تو باہر نکلے نا تے اج میں سارے پاکستان دے اندر ہون تے گھٹ ہو گیا. پہلے ایک رواج ہوندا سی جدوں محلے وچ کوئی عمرے تے جاندا سی نا تے ادھا پنڈ نہیں پورا پنڈ ہی الوداع کرن نکلدا سی. سارے بابا جی جڑی چٹیاں داڑیاں والے بیٹھے نے اے بہتر جاندے نے. سارا پنڈ اون دے گھر جاندا سی تے اونوں سینے لگ لگ کے ملنا تے نالے اونوں رو کے کہنا کہ سونے کول جاویں تے ساڈا سلام آکھی. محبوب دی بارگاہ تے جا کے نا ساڈا بھی سلام آکھی. اسی طرح ہی صحابہ جا رہے عمرہ کرنے واسطے
مدینے دے لوگ صحابہ نو الوداع کرن مدینے تو باہر نکلے تے حضرت ابو ہریرہ بھی نال تے حضرت ابو ہریرہ نا تھوڑے جے غمگین نظر آ رہے تے صحابہ نے پوچھا ابو ہریرہ غمگین کیوں؟ کہنے کہ دل تے میرا بھی کردہ عمرہ کراما تے صحابہ کہنے کہ پھر جاؤ نا تسی بھی کرو کہنے کہ میں کیویں ٹر جاواں پیچھے وڈیری جی ماں بیٹھی ہے پیچھے میری وڈیری جی ماں بھی ہے کہنے کہ پھر غمگین کیوں ہوندے ہو تسی عمرہ کیوں نہیں کر کے آندے حضرت ابو ہریرہ فرمانے کہ جڑا ثواب اتھے عمرہ کرنا والے نو عمرہ کر دیاں چکر لگا دیاں ملنا ہے میں نو اتھے مدینے بیٹھا ماں دی خدمت کر دیا مل جانا ہے میں کیڑی بات عرض کراں یار اج دا نوجوان اپنے ابو دے نال نا فیصلے کردا اے ویکھے کمائیاں دیاں ونڈاں پا لیندا ہے کہندا تساں کیتا کی ہے اے اکثر تساں ویکھیا ہو گیا تہاڈے راجا جنگ دے اندر بھی کوئی انج دے بڑے اس ٹائم جناب واقعات ہو گئے ہون گے یا ہوندے ہون گے کہ نوجوان اپنے ابو نو کہندا تساں کی کیتا ہے کوٹھی میں بنائی مکان میں بنایا کاروبار میں سیدھا کیتا تساں کی کیتا ہے اولاداں والے بیٹھے ہو ایسے مقامت جاندے ہو نا تے اپنی اولاد دے منہ متھے چوم کے جاندے ہو واپس آندے ہو تے اپنی بچیاں دے منہ متھے چوم دے ہو تسی کپڑے بھی نہیں بدل دے نہاندے بھی نہیں کھانا بھی نہیں کھاندے بچے کہہ دے منا ابو جی چیز لینی ہے تسی جلدی نال بچہ نو سینے نال لگا کے جڑا بچہ چھوٹا ہوئے اٹھا کے تے جڑا ٹرن پھرن والا ہوئے انہوں انگلی نال لگا کے دکان تے لے جا کے نا تے چیز لے کے دیندے ہو تے بچہ دی مرضی دی لے کے دیندے ہو رب کعبہ دی قسم ہے اج میں تو اپنے بچہ نال پیار کرنا تیرا ابو بھی تیرے نال انجی پیار کردا سی اج میں تو اپنے بچہ نال پیار کرنا میری ملت نوجوانوں اج دا نوجوان کمائیاں سناندا ہے اپنے ابو نو کمائیاں کہندا تساں کیتا ہی کی ہے کچہری لگی ہے میرے نبی دی تے ایک نوجوان آیا تے آ کے کہنے لگا سونیا تسی عدل تے انصاف والے نبی ہو ایک چھوٹا جا انصاف میرا بھی کرے جی میرے نبی نے فرمایا کہ بول تیرا انصاف کی یہ گل سنا نوجوان کہنے لگا سونیا میں اپنے ابو دی شکایت لے کے آیا راجہ جنگ والیوں میرے نبی نے باپ دا نام سنیا میرے نبی نو غصہ آیا پر میرے نبی عدل تے انصاف والے نبی سنو میرے نبی نے فرمایا کہ بول شکایت دس کہنے لگا سونیا میری بیوی ہے میرے بچے نے میرے ابو نو منع کرو میری کمائی بھی جو پیسے نہ رکھیا کرے میرے نبی نے فرمایا کہ جاؤ کوئی اندے باپ نو بلا کے لے کے آؤ تے او بابا میرے نبی دا عاشق رسول تے دیوانہ تے مستانہ بابے کل گیا نا کملی والے دا پیغام تے بابے دیاں لگت دوڑاں گئیاں بابا نالے دوڑ دا یاریا تے نالے کہنا یاریا کھلی رکھیے میں نانا والی باری اڑیت میں نو مدنی دی کھلی رکھیے میں نانا والی باری اڑیت میں نو مدنی دی کدوں آوے گی سون دی سواری اڑیک میں نو مدنی دی کھلی رکھی ہے بابا نالے دوڑ دا یاریا تے نالے کہندا یاریا سونیا اونا راما تو میں صدقے جاما جنہ راما تو تیرا پیغام آ گیا ہے بابا توڑا توڑا میرے نبی دی بارگاہ چاہیا ہون میری اکھ چا اکھ پا کے جملہ سنے آجے بابے نے آکے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے محبوبہ غلام حاضر ہے میرے نبی نے انج کر کے نوجوان میں اشارہ کر کے نا تے میرے نبی فرمایا بابا اس نوجوانو جاننا ہے راجہ جنگ والیو پتر لے کے آیا باپ دی شکایت تے میرے نبی نے پوچھا نا کہ بابا اس نوجوان نو جاننا ہے اس بابے نے اپنے پتر دا چہرہ ویکھیا تے مسکرا کے عرض کیتی سونیا اے تے ابو جی دی جان ہے اے تے اپنے ابو جی دی جان ہے میرے نبی نے فرمایا کہ بابا جڑے پتر نو تو جان پہ کہنا پتر تیری شکایت جا کے بیٹھے
پتر تیری شکایت لیا کے بیٹھا ہی بابے نے انہا سنیا راجہ جنگ والو اپنے پیٹ تو کپڑا ہٹائیے پیٹ اپنے ننگا ہو گئے کنو حال سناما دل دا کوئی محرم راز نہیں ملدا میری ملت نوجوانوں اس بابے دیا اتھنوہ دنالا پوری داڑھی گلی ہوگی بابا زاروں کی تارہ رونا شروع ہو گیا اتر جبریل آئے تھے آکے عرض کی کملی والیا اللہ فرماندہ ہے کہ اندے پتر دی گل سنی جائے اس بابے دی بھی گل سنو اس بابے نے بھی اندر بڑے درد چھپا کے رکھے نے میرے نبی بول کے فرمانے کے بابا تو بھی تے اپنے اندر دے درد سنا نا اپنے اندر دے درد سنا بابے نے ہاتھ جوڑ کے عرض کی سونے میں کی دسا کملی والے جڑے بلے میں جوانی ہویا میرے گھر والے میری شادی کر دیتی میں رب دی بارگاہ دعا ماں کردا رہی ہوں یا اللہ مینوں اولاد عطا کر دے یا اللہ مینوں اولاد عطا کر دے کملی والے اللہ نے مینوں پتر عطا کیتا سونیا میں انہیاں دنے بھی خدمتاں کردا رہی ہوں انہیاں رات بھی خدمتاں کردا رہی ہوں کملی والے اے روندا سی میں بھی روندا سا اے ہسدا سی میں بھی ہسدا سا کملی والے انہی اپنے کدیاں تے چک کے سارا دن انہاں گلیاں دی سیر کراں کاریاں کر کملی والے ویلا گزردا جا رہے ہیں اندے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی اندی کمر سدھی آ گئی میری کمر جھک گئی ہے پر کملی والے اج ایڈا بڑا ہو گیا ہے اج میری شکایتاں بیاں کر دائی کملی والے میں ایدیاں کمائیاں کی کرنیاں نے آج ری کمائی لے کے ہوندہ ہے میں ایدی کمائی بھی جو تھوڑے جے پیسے رکھ لینا کملی والے اپنے واسطے نہیں رکھ دا ایدیاں بہنا پردیسی ہوندیاں نے اے میریاں بہنا ایدیاں پھپیاں ہوندیاں نے کملی والے انہاں نو تحفے خرید کے دینا کملی والے ایدہ ہی نہ اچھا کرنا کملی والے میں ایدیاں کمائیاں کی کرنیاں نے اج ایڈا بڑا ہو گیا کمائیاں پیا دسدا ہے میرے نبی نو غصہ آیا میرے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ ماریا میرے نبی نے فرمایا سن نوجوانا اج تو بعد ذہن چ رکھ لے کہ تو بھی اپنے باپ دا ہے تیرا مال بھی تیرے باپ دا فرمایا تو بھی اپنے باپ دا تیرا مال بھی تیرے باپ دا میاں صاحب نے فرمایا کہ مالاں والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے اتھے اتھے دومی جہانی سخی کنگال نہیں ہوندے اپنے ابو نو کمائیاں دسن والیا تم بھی اپنے باپ دا تے تیرا مال بھی تیرے باپ دا اج دا معاشرہ انج دا ہو گیا کہ ماما روندیاں تے باپ کر لوندے نے ہن میں آخری بات عرض کروں ہن آخری بات تے پھر اجازت عظمت والدین ہے نا تے اس عاشق دی گل نہ سنائیے تے لطف نہیں ہوندا وہ ایڈا میرے نبی دا دیوانہ تے عاشق رسول ہے جنہ نہ خواجہ ویسے کرنی ہے میں گل سنا دے بانجے بولو سبحان اللہ تیار انہیں میرے نبی دا نام ہی سنیا نا تو کلمہ پڑھ لیا تے خیال آیا اویس ہے جس سونے دا نام ایڈا سونا سونا آپ کڈا سونا ہوئے گا جیڑے دن دا نام تیرا میں وچکل میں دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑیا خواجہ ویسے کرنی ہون کملی والے دیاں یاداں چا دنے بھی روندہ تے رات بھی روندہ ہے دنے بھی روندہ تے رات بھی روندہ ہے تے راجہ جنگ والے مدینے والے مو کر کے تے روکے کہندہ کہ یاد تیری دا میں دیوہ پالیا
بھائی اسی سارے بیٹھے ہیں کملی والے دی یاد دا دیوا بال کے توجہ کرے آجے اسی سارے بیٹھے ہیں کملی والے دی یاد دا کسی نے آکھیا سی کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے او گھر والے سارے نہیں سوندے اسی تے کملی والے دی یاد دا دیوا بال کے بیٹھے ہیں پتہ نہیں کلے ہاتھ اٹھ جان تے رب سارے سارا دا بیڑا پار کر دے بے ادھی راتوں رات ہو گئی ہے جڑا تے چاہنا کہ حضور میرے ویڑوں پھیرا مار جاون تے ایک بری ہاتھ چکیا جے پتہ نہیں کلے ہاتھاں دا صدقہ حضور سارے دے کرم فرما دے سارے چاہے کوئی کھڑا ہے چاہے کوئی بیٹھا ہے کوئی ہاتھ تھلے نہ رکھے انہاں ہاتھاں نے کل قیامت نو گوائیاں دینیاں نے سارے ہاتھاں نے چکے میرے نال پڑھو کہ یاد تیری دا ندیوا بالیا یاد تیری دا دیوا بالیا آوی جا بلیل زلفاں آواز مارو سن آ جاتا جائے آوی جا بلیل زلفاں والے آؤ نالے روندنے نالے روکے آخدنے آمی آمی نا چرلامی جان تیرے تو باری تُویں جان ایمان دلے دا خود بن میں کس ساری آوی جا بلیل زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں سہ سوار جڑی کوٹھے تے میں اتری سہ سواری ہن تے آ جا کملی والے آ تو جتیاں میں ہاری آوی جا بلیل زلفاں والیا حد بات جدائی گزری یار نی مکھ وکھایا مولا میرا یار ملن دا اج ویلا کیوں نہیں آیا آوی جا بلیل زلفاں والیا کملی والیا ساڑھے کلو صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کلو عدل عمر ورگا نہیں ساڑھے کلو حیاء عثمان ورگی نہیں ساڑھے کلو شجاع علی والی نہیں ساڑھے کلو عشق بلال ورگا نہیں ساڑھے کلو اڑیق اویس ورگی نہیں پر کملی والے آؤ ادھی رات ٹھل چلی تیرے غلام تیریاں راما بچ اکھیاں بچھا دے تیریاں اڑیقاں لا کے بیٹھے نہیں کہ اے کوئی ارضاں پیا کر دینی آوی جا بلیل زلفاں ہتھانو چپ آواز مارو آوی جا بلیل زلفاں کملی والے آیا آخری ویلے آجی کلمہ پڑھن دا بھرم رہ گئے سونیا اسی اے کوئی ارضاں پیا کرنے آوی جا بلیل زلفاں والیا ہن آوی جا بلیل زلفاں والیا خواجہ ویسے کرن دے ٹبیاں تے کھڑے بھئی توجہ بھئی کرن دے ٹبیاں تے کھڑے تے عشق دا پھامبڑ بڑا تیز ہے ایک بات ذہن چ رکھا جائے بھئی ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار
اے میں بزرگاں واسطے گل سنا رہا، ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے جتھے لوہے دی تلوار چل جائے نا وہ ایک نو دو کر دیندی ہے، تے جتھے عشق دی تلوار چل جائے وہ دو نو ایک کر دیندی ہے۔ اج عشق دا بھامبڑ بڑا تیز ہے تے خیال آیا اویس ساما دا پتہ کو نہیں تے جوندیاں جوندیاں نبی ویکھیا، یا اللہ جڑا ہاتھ چکے اچھا جائے سبحان اللہ بولے نا ان دے خواب وچ کملی والا ضرور تشریف لے کے آ گئے۔ توجہ کرے جے بھئی، خواجہ ویسے کرنی دوڑے دوڑے گھر آئے تھے اپنی امی دے قدمان دا لیا بوسا، بھئی اے خاموش ہو جو، اے جڑی پھینی بولن دیئے بھئی مہربانی کرو، بس آخری گل کر رہے تھے پھر اجازت کوئی گل نہیں، لنگر چپ کر کے پانا چاہیے، لنگر بول دے، لنگر نہیں بول دا، لنگر لین والا بول دے، ٹھیک ہے نا؟ توجہ کرے جے میرے والے، وہ لنگر تو آڈے واسطے ہی ہے بھئی، اور جڑا بہتا بولدا انہوں گھٹ ملدا ہے، جڑا چپ کر کے رہندا انہوں بہتا ملدا ہے۔ توجہ میرے بل کرے جو بھئی، خواجہ ویسے کرنی آئے تھے اپنی ماں دے قدمہ دا لیا بوسا، تے بوسا لے کے تے رو کے کہنے گے اماں جی اجازت ہوئے تے نبی ویکھاں ماں۔ میں راجہ جنگ والے جڑی گل سنان لگا نا ان دے توجہ کرے آجے، آج دا نوجوان بازار جاوے نا بازار، رائے منڈ بازار نوجوان جانتے امی تے ابے نو خبری کیوں نہیں کہ پتر کتھے ٹر گیا ہے، آج دا نوجوان امی تے ابے نو کدے دس کے نہیں گیا میں کتھے چلے آؤں، نہ امی نو خبر ہے نہ ابو نو خبر ہے کہ پتر کتھے گیا۔ آج دے نوجوان اپنے یارہ دے نال سیل میں حالاں چو فلمہ تے ڈرامے بیٹھن جاندے امی تے ابے نو خبر ہی کوئی نہیں۔ آج دا نوجوان ساری ساری رات چونکا جا بیٹھا رہندا امی تے ابے نو خبر ہی کوئی نہیں کہ پتر کتھے ٹر گیا ہے۔ ادھی رات میرے جدو پتر گھر آوے تے ماں پوچھ لے میں کتھوں آیا ہے، تے اگو امی نو جھڑک مار کے کہنا تہانوں کی لگے میں کتھوں آیا ہوں۔ آج دا باپ ایک باری پوچھ لے میں کہ پتر کی گل خیر سی آج کتھے رہے ہیں سارا دن، پتر جھڑک انج دی مار دے کہ باپ آپ نظران نیمیاں کر لیندے، کدھر پتر میرا گرے بھام تک نہ آ جاوے، کدھر پتر میرا منو برا بھلا نہ کہہ دے۔ دوسری باری پتر ڈر دیا پوچھ دے ہی نہیں کہ ابو جی تسا میرے کو سوال کیتا سی، باپ ڈر دیا گردنی جھکا کے رکھ دے۔ یاد ہوئے گا چند مہینے قبل گھر دے اندر کوئی معمولی تلخ کلامی ہوئی تے ایک پتر نے اپنے ابو نو تھپڑ ماریا، وہ کدے چھڑان دے اندر اندر باپ نو تھپڑ بجیا، تھپڑ باپ نو، تے بس اس سے قدمہ تے اس باپ نو ہارڈ اٹیک ہویا تے موقع تے فوت ہو گیا۔ میری ملت نوجوانوں اے باپ ماں تو زیادہ نرم ہوندا جے، طبیعت سخت ضرور ہے پر اولاد واسطے باپ بہت ہی نرم چیز ہے۔ میری ملت نوجوانوں انہاں دی قدر کریا کرو، اتنے کوئی گھر دی رونق ہے، ایک ٹر گیا تے رونقاں مک جان گیا۔ آج تے تو امی تے ابے کول بیٹھدا نہیں نا، آج تو نہیں بیٹھدا کل نو تیری اولاد بھی تیرے کول کو نہیں بہنا، آج تو اپنے ماں پہ دی گل نہیں سندا کل نو تیری اولاد تیری بھی کو نہیں سن رہی۔ آج دا نوجوان میں عرض کر رہی ہاں کہ بازار جاوے تے امی تے ابے نو خبر ہی کو نہیں پتر کتھے ٹر گیا ہے، پر میں تو ہانو اس ویسے کرنے دی شان سنا لگا اور جن نے ویکھن رب دا نبی جانا ہے تے پچھدا ماں کو لپیا ہے، پچھدا ماں کو لپیا ہے۔ ہاتھ جوڑ کے عرض کر دے اماں جی اجازت ہوگے تے نبی ویکھاں ماں؟ ماں کہنے کی وے اویس وے پتر میں تو اکھا تو نبینی تو بڑی بڑیری بیمار جے تو ٹر گیوں تے امی دیاں خدمتاں کون کرے گا۔ راجہ جنگ والے ماں نے اجازت نہ دیتی تے ویسے کرنی دیوار نہ ڈھول آ کے رون لگ پے۔ سچی دسو راجہ جنگ والے ماما کل پتر روندے ویکھے تے نہیں نہ جاندے،
ਮਾਵਾਂ ਦੇ ਦਿਲ ਨਰਮ ਗੁਲਾਬੋ ਤੇ ਕਦੇ ਨਾ ਸਹਿਣ ਜੁਦਾਈ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਲੱਖ ਐਬ ਛੁਪਾਵਣ ਕਦੇ ਨਾ ਕਰਨ ਬੁਰਾਈ ਮਾਵਾਂ ਕੋਲ ਪੁੱਤਰ ਰੋਂਦੇ ਨਹੀਂ ਜੇ ਵੇਖੇ ਜਾਂਦੇ ਖਾਜਾ ਵੈਸੇ ਕਰਨੀ ਦੀ ਮਾਂ ਦੇ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਉਵੈਸ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਗਈ ਤੇ ਮਾਂ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਉਵੈਸ ਬੇ ਮੇਰੇ ਆ ਪੁੱਤਰਾ ਬੇ ਰੋ ਨਾ ਬੇ ਜਾ ਮਾਂ ਇਜਾਜ਼ਤ ਦਿੰਦੀ ਆ ਜਾ ਨਬੀ ਵੇਖਿਆ वैसे करने दी मां ने इजाजत दी जो जल्दी जल्दी जरूरत का सामान मां के सराने दे नाल रखिया ते वैसे करनी टुरन लगे ना ते मां कह लगी वैसे ए मेरे चुटियां दाड़ियां वाले बाबा नूं पता लग जाएगा मैं जुमला की बोल के जा रहा हूं मां कह लगी बे वैसे बे 4 पहर जांदे लगदे 4 पहर आउंदे लगदे 8 पहरां दा सफर ही ते पुत्रा जांदा जावी आउंदा यावी उड़ीकी ना पिछे मां उड़ीकां पे कर दी है इधर वैसे करनी टुरे थे उधर मेरे नबी अम्मा आयशा तो सदीका दे हुजरे चो बाहर तशरीफ लेके जा रहे ते मेरे नबी फरमान लगे आयशा मेरा एक दीवाना मैनू वेखण पे आउंदा ही आयशा ओनू जान ना देवी ओने मैनू वेखना ही ते मैं ओनू वेखना ही खाजा वैसे करनी मदीना तजबा वाले जा रहे हैं नाले रो के अदा कर दे या अल्लाह इन्हें गुस्सा दे जुंदिया जुंदिया तेरा नबी वेखिया माओ हजरत ख्वाजा वैसे करनी जड़े बले मदीने दी जूब दाखिल हुए कदे मदीने दियां दीवारां चुमदे ने कदे मदीने दे बच्चियां नूं सीने नाल लाउंदे ने कदे मदीने दी मट्टी चुम के अखियां नाल लाउंदे ने ते नाले रो के आखदे ने तैनूं चुम चुम अखां नाल लावा नी मिट्टी मदीने दिए लखवार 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 मैं सदे के जावा मिट्टिए मदीने दिए हजरत ख्वाजा वैसे कभी रोने आओ अपनी वाले दे हुजरे के दरवाजे के सामने गए जाके दरवाजा खड़काया अदरू आबाद आने वाले कौन है हाथ जोड़ के अर्ज की अम्मा जी कि हो माते दसा साना यार पीछे सारी हस्ती मिटा के आ गया ते आने वाले कित्थों आया हाथ जोड़ के अर्ज की अम्मा जी कमली वाले नु बाहर भेजे आगे कमली वाले दा दीवाना उवैस आया अंदरू आवाज आने वाले आओ तो घड़ियां मस्जिद नबवी च बैठ जा कमली वाले के घर कोई दो घड़ियां उड़ी के सोना आ जाएगा हजरत ख्वाजा वैसे करनी दियां चीखां निकल गई फिर रो के कह लगे अम्मा तक्की में उड़ी कलमा पीछे मां पे उड़ी क्या कर दी है किधरे मैं मां का बेअदब बनाया जावा की होया जे कमली वाले घर नहीं मिले तुसी जरा पर्दे विच आ जाओ चांदी वारी वेड़ा ही वेख जावा जिथे रब दा यार वसदा चांदी वारी ओ वेड़ा ही वेख जावा अम्मा आयशा फरमांदी ने अंदर एक बिखरे वाला वाला आया उनके वालों में थोड़ी थोड़ पैरों में मोटे मोटे छाले ऊन की खल का फटिया पुराना लिबास एडा दीवाना कदे कमली वाले दे घर दियां दीवारां चुमदे कदे छोटियां छोटियां चीज़ां नूं सीने नाल लांदा रोंदिया रोंदिया अपने लब रखे कमली वाले दे दरवाजे ते रो के अर्ज कीती सोहणिया सामां दा पता कोई नहीं पता नहीं ज़ियारत होवे कि ना होवे पर सोहणिया महबूबा इको ही अर्ज कर चलिया कल क़यामत वाले रोज़ जदों अपने आशिकां दी गिनती करिया जे बिच मेरा भी नाम लिख लिया जे बिच मेरा भी नाम लिख लिया जे हजरत ख्वाजा वैसे करनी यमन वाला दौड़े ते इधर हुजूर आ गए ते मेरे नबी फरमानगे आयशा कोई आया सी अर्ज की सोने बड़ा ही दीवाना आया सी मेरे नबी ने फरमाया कि वाह आउन वालिया तेरे आउन तो सदके जावा आप आके टुर गई खुशबुआ मुहम्मद वेड़े छड़ गया ख्वाजा वैसे कहने नाले रोंदे लगे जा रहे
نالے اے خوئی کہتے یار صدا وصدا روے تیرا دوارا آخری باری سارے ہتھان چکو سارے جھنڈے بنا کوئی ہاتھ تھلے نہ رکھو جندہ گھر حضور دے در میں صدقے وسدائے وہ ہتھان چکے آکے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ حضرت خواجہ ویسے کہنی گھر گئے تھے انج ڈگے جی میں آندھی تے طوفان کوئی دیوار ڈگ دی ہے ماں نے آواز سنی تے کہنے کی ویس پتر نبی ویکھا ہے قدم پھڑ کے تو روک کے کہنے کی اماں لگتا ہے زندگی روندے ہی گزر جانی ہے سونا گھر نہیں ملیا ماں کہنے کی وہ پتر دو گھڑیاں اڑی کے نہیں دو ہاتھ جوڑ کے عرض کے تھی اماں اڑی کیا نہیں کدھر تو ہاڈا جی جی وآخری دعوانا ان الحمدللہ رب العالمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم